کملی والے آقا نے فرمایا جڑا ماں دے پیر چم دے او سمجھے کہ جنت دے دروازے دی چوکاٹ پیا چم دے۔ میرے ویرو ماں دے پیر چمنا جنت دے دروازے دی چوکاٹ دے چمن دے برابر ثواب ہے۔ واہ کملی والے تو ماں دی کتنی فضیلت دسی ہے، کتنی برکت دسی ہے۔ میرے دوستو نبی پاک دا دربار ایک مائی آ گئی، کملی والے نے فرمایا غلامو اودے استقبال واسطے کھڑے ہو جاؤ۔ رسول اللہ نے ماں دے بہن واسطے مزمل دی چادر وچھا دیتی۔ غلام کہنے نے کملی والے دے قریب آئی، نبی پاک دے متھے تے پیار دین دیئے، کملی والے دے کول بہ گئی۔ کملی والے انج بہ گئے جویں کوئی نکا وڈے کول ادب نال بہندا ہے۔ نبی پاک نال گلاں کر دی رہی، جدوں اٹھ کے جان لگی کملی والے اٹھ کے نال ٹر پئے۔ جاندی واری نبی پاک نو موڈے تے تھاپڑا مار